اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی گجر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب، بلاول ٹیک پر خدمت حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ جتنے کہ احباب میری براڈ تشریف لے کے آندے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تے جناب ضرور دس دینا کہ آواز کس طریقے دی آ رہی ہے، تصویر کس طریقے دی آ رہی ہے، کیونکہ میں اج اک سیٹ اپ کیتا، باہر بیٹھا میں، باہر بہہ کے نا، بیٹھک توں باہر، بیٹھک دے اندر بڑی گرمی ہوندی ہے۔ میرے پچھے پکھا وی چل رہیا، پکھے دی آواز آ رہی ہے یا کہ میری آواز ٹھیک آ رہی ہے، مینوں ضرور تسی آگاہ کر دینا۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تشریف لے آئے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ملک عاشق صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں السلام علیکم۔ فیاض صاحب، تہاڈا بے حد شکریہ، آکھدے پئے نیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ملک عاشق صاحب، براڈ نوں لائک کر دینا، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے تے دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ جناب، گلاں باتاں ہونیاں نیں ہمیشہ دی طرح رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ ایدھروں تسی ٹپ جاؤ جی، کوئی نہیں، تصویر۔ اچھا جناب، کیا حال ہے عاشق صاحب؟ میں بالکل خیریت نال اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ سانجھا پنجاب یعنی کہ پریتم کمبوج چڑھدے پنجاب توں ساڈے نال آئے نیں، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا، اللہ پاک سلامت رکھے ساریاں دوستاں نوں۔ آواز دے بارے مینوں ضرور آگاہ کر دینا تاکہ مینوں پتہ چلے کہ آواز ٹھیک آ رہی ہے۔ گل بات نوں فیر اگے لے کے آپاں ودھیے۔ جناب، مطلب پرست لوکاں دی اج نشانیاں کجھ تہاڈے سامنے میں چند رکھنیاں نیں، تسی ان شاء اللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ آواز دے بارے ضرور دسو کہ آواز کس طریقے دی آ رہی۔ اج میں بیٹھک چ نہیں ہاں، بیٹھک توں باہر ہاں، اندھیرا وی ہے ایتھے۔ برائٹنس میں موبائل دی تیز کیتی ہوئی، جیہدی وجہ نال تصویر آ رہی۔ تسی دسنا کہ تصویر کیویں دی آ رہی۔ آپ مجھے یاد نہیں کرتے ہو برو جی۔ جی، تہانوں اسی یاد کردے آں اپنی۔ ویکھو نا، میرے براڈ دے اتے جتنے کہ دوست میری یوٹیوب فیملی دا حصہ نیں، ایہہ میرے نال نہ تاں واقفیت یا کوئی گل بات، آواز بالکل ٹھیک آ رہی، بے حد شکریہ۔ ایہناں دی گل بات جیہڑی وی ہوئی ہے، ساڈی براڈ دے راہیں ساڈی دوستی ہوئی ہے یا براڈ دے راہیں اسی اک دوسرے دے نال ملے ہاں۔ ہن اگر براڈ تے تسی نہیں آؤ گے تے اوہ فیر اوہ جتھوں اسی ملے سی نا، اوتھوں ہی اسی ٹٹدے پئے ہاں فیر۔ تے براڈ تے جیہڑے لوک میرے نال آندے نیں تے میں اوہناں نوں بالکل یاد کرنا، جس طریقے کہ باجی صغریٰ بتول صاحبہ جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال، اوہناں نوں اسی یاد کر رہے ہاں۔ اور ثقلین بھائی جیہڑے کہ سیالکوٹ، بھائی محمد ثقلین صاحب جنہاں دا تعلق سیالکوٹ نال ہے، عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب اور دیگر جتنے کہ احباب ساڈے نال نیں، اوہ جناب اسی اوہناں نوں یاد ضرور کردے ہاں۔ اور تہانوں یاد نہیں کرنا تے جناب ایہہ تے فیر کوئی گل نہ ہوئی، تہانوں اسی یاد دلوں کرنے آں جناب۔ You are my dear brother ہو جی، بے حد شکریہ تہاڈا، تسی سانوں عزت دیندے ہو، اللہ پاک تہاڈی عزت سلامت رکھے۔ دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جادو کوئی شریکے والا اوہدے اتے چلدا نہیں، اپنا آپ پہچانن والا غیراں دے وچ رلدا نہیں۔ اور جیہدے وچ نہ ہووے بھرویں نرمی نازک پھلاں دی، جیہی دل دھرتی دے اتے پیار دا بوٹا پلدا نہیں۔ ایدھروں آ کے دروازہ بند کریا۔ جناب، بے حد شکریہ جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو۔ میرے کول شاعری وی ہے، گلاں باتاں وی نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں تے کوئی میریاں گلاں۔ اور گلاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل بات اسی کوئی وی نہیں کرنی۔ تے جناب محترم، اج دی جیہڑی براڈ ہے، میں دن صبح توں کرن لگا۔ میں آکھیا صبح ہن تھوڑی دیر بعد کردے آں، کردے کردے شام ہو گئی۔ اج میں آکھیا جی میں بالکل ہی براڈ تے آنا ہے اور براڈ تے آ کے اپنی یوٹیوب فیملی دے نال مخاطب ہونا ہے۔ تہاڈا بے پناہ شکریہ جتنے کہ احباب میرے نال براڈ تے آئے ہو۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ براڈ نوں لائک کر دینا، جیہڑے لوک نویں آ رہے ہو تسی سبسکرائب وی کر لینا۔ ایہہ روزانہ دی بیس تے براڈ میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا کراں گا 8:30 وجے رات نوں اور 8:30 وجے دن نوں۔ ان شاء اللہ تعالیٰ کوشش کر رہے ہاں کہ میری ایہہ ٹائمنگ جیہڑی ایہہ ہو جاوے۔ ایہو کجھ اوقات سی اوہدی، کردا کیویں وفا۔ ایمان جاوید، ایان۔ لو جی، لو جی، ساڈی بجلی چلی گئی اللہ دا نام لے کے۔ ہن ایہدا کی کریے جی؟ لائٹ وی ساڈے کول کوئی نہیں تے بجلی وی چلی گئی۔ لائٹ دا بندوبست وی کوئی نہیں تے بجلی وی چلی گئی جناب۔ ایمان جاوید، ویلکم، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں دن دگنی رات چگنی ترقی دے۔ بجلی گئی، بالکل جی، بجلی گئی۔ ساڈی واری ویکھ لو جی، اپنی باری پہ چیخے مگر دیکھیے، میری باری پہ لوگوں نے چپ سادھ لی۔ سارے الزام کانٹوں کے گھر پھینک کر مہک مہک کے گلابوں نے چپ سادھ لی۔ کوئی ڈیوا بتی بال چھڈو، چلو کم از کم اسی ہک دوسرے نوں ویکھ تے سکیے۔ بہرحال آ جاندی بجلی، کتنی دیر جاسی اے بجلی دا وی، بس اج ایہنے جانا جناب۔ براڈ تے میں آیا تے بجلی چلی گئی۔ بہرحال آ جاندی بجلی، سانوں کچھ لوکاں دا انتظار وی ہے، جس طرح کہ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب اور اس توں علاوہ محترمہ صغریٰ بتول صاحبہ اور دیگر جتنے کہ شوکت بھٹی صاحب، عباس بھٹی اور جتنے کہ احباب ساڈے نال تشریف لے کے آندے نیں، انہاں دا سانوں انتظار وی ہے، اوہ وی تشریف لے کے آ جاون تاکہ گل بات نوں اگے ودھایا جاوے۔ میں براڈ بند نہیں ویسے کرنا چاہندا، تسی کی آکھدے ہو، بند کر دینی چاہیدی یا کی کرنا چاہیدا ہے؟ کیونکہ لائٹ تاں ہے کوئی نہیں، لائٹ دا کی کریے؟ اودوں پکڑ لویں موبائل چاچے کول۔ کی آکھدا؟ جہازاں دیاں نیں لائٹاں والیاں ہو کے۔ میں موبائل دی لائٹ بالن دی کوشش کیتی، ایہدی پچھلی بیک لائٹ ہے تے ایہدا اگے چانن نہیں آنا۔ کی کرنا چاہیدا جی؟ مینوں کوئی مشورہ دیو۔ اچھا جی، بجلی گئی، بجلی گئی جی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہو گئیاں نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، ساڈے کول بجلی چلی گئی ہے اور بجلی توں پہلے تاں صحیح نظام چلیا پیا، لیکن بجلی جاون نال ہن میں موبائل دی لائٹ ہی بالی ہوئی ہے۔ ویکھو ہن کتنی دیر کڈھدی ہے اور بجلی اللہ کرے جلدی جلدی آ جاوے۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ میں موبائل دی لائٹ بند کرنا چاہ رہیا کہ اوہ نہ بیٹری نہ لگی جاوے۔ ویسے گیا ہے لائٹ لون واسطے، جے لائٹ لے کے آ جاندا ہے تے فیر کوئی روشنی ہو سکدی۔ اچھا، جیہڑے لوک نویں آ رہے ہو جناب، چینل نوں سبسکرائب کر دینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے۔ لو جی، لائٹ آ گئی۔ اسی موبائل دوسرے دی لائٹ بال کے میں کہیا چلو۔ اک منٹ۔ نہیں، نہیں، ایتھے میں رکھ دینا۔ ٹک گیا۔ جی ناظرین، اسی دوسرے موبائل دی لائٹ بال کے نا، تے چلو میں آکھیا چلو کھاتا کچھ کوئی نہ کوئی چل جاوے گا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ لیکن ہویا انج، لائٹ لاون نال آ بونڈیاں آ گئیاں نیں۔ بڑا عذاب ہے بھائی۔ ہاں جی؟ بڑا وڈا پرچھاویں بننا۔ پرچھاویں دا تاں مسئلہ نہیں ہے، بونڈیاں والا مسئلہ بڑا بننا۔ چلو بہرحال گزارا کردے ہاں جی، جیویں وی بجلی دے آندے تیکر کوئی نہ کوئی کردے ہاں۔ کہنا من درویشاں دا، اپنے اندر جھاتی پا۔ او آ گئیاں لائٹاں۔ اے لو جی، ہن بند کر لو۔ لو جی، لائٹ آ گئی جی، الحمدللہ۔ تے مینوں تے ایہہ سی کہ لائٹ نہیں آنی اور براڈ ساڈی اج دی وی فیر ایویں جانی۔ بہرحال، تہاڈا بے حد شکریہ جیہڑے لوک ساڈے نال رکے رہے ساڈی براڈ تے۔ جتھے پینڈا مک جاندا ہے، چلدا پہیا رک جاندا ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ آپ ان سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ وعلیکم السلام میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے حد شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو، سدا ہسدے رہو، وسدے رہو، اسے طریقے دے نال دسدے رہو اور سلامت رہو۔ جتنے کہ آپ براڈ تے آ رہے ہو، براڈ نوں لائک کر دینا، خیال ٹی وی یوٹیوب چینل نوں اپنی دعاواں وچ یاد رکھنا۔ جتھے پینڈا مک جاندا ہے، چلدا پہیا رک جاندا ہے، سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا ہے۔ اور دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا ہے۔ پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا ہے۔ پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا ہے۔ گھٹ کوئی نہیں کردا ایتھے، ہو جیندا وی ڈھک جاندا ہے۔ اٹھ جاؤ۔ اے بھائی، میں کبھی آ گئی تھی جب آپ براڈ پہ آتے تھے، میں آڑو کھا رہی تھی، اس لیے سلام نہیں کر سکی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے حد شکریہ، تسی سانوں اتنا دعاواں وچ یاد رکھدے ہو اور ساڈے اتنا خیال کردے ہو۔ یقین جانو، دل خوش ہو جاندا ہے۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اج اسی گل بات کرنی ہے لالچی بندے دے حوالے دے نال۔ لالچی بندے دی ویسے کی نشانی ہوئے گی؟ تسی وی لکھ کے کمنٹ باکس وچ اپنی رائے دا اظہار کرنا، اور جیہڑا میرے کول کوئی گل بات ہو سکی، کوئی میں لالچی بندے دی نشانی تہانوں دس سکیا، اوہ میں وی تہانوں دسن دی کوشش کراں گا کہ لالچی بندے دی آخر کار کی نشانی ہوندی ہے۔ جدوں اوہناں نوں تہاڈے نال لالچ پے جاوے گا، بڑا مٹھا، تسی اوہناں دے واسطے پوری کائنات ہووو گے، کل کائنات تسی ہووو گے۔ تے تہاڈے ورگا کوئی دنیا دے اتے سگھڑ، سیانا، عقل مند، خوبصورت نہیں ہوئے گا۔ جدوں اوہناں دا لالچ نکل جائے گا نا، اس توں بعد جیہڑا تہانوں خطاب دتا جانا ہے، اس خطاب تے نظر رکھنا، کیونکہ جیہڑا لالچی بندہ ہوندا، لالچ دے ٹائم اوہدے جملے، اوہدے الفاظ، اوہدے خطابات ایہہ ہور ہوندے نیں۔ جدوں لالچ نکل جاندا ہے، اس توں بعد دے خطابات اوہ ہور ہوندے نیں۔ اس توں بعد اوہ آکھنا شروع کر دیندے نیں، جدوں لالچ نکل جاوے، کہ بندہ کوئی ایڈا چنگا نہیں، کوئی قیمتی بندہ نہیں، کسے کم دا بندہ نہیں۔ ایہہ الفاظ تہانوں سنن نوں بعد وچ ملن گے۔ بہرحال، تہاڈی نظر دے مطابق لالچی دی کی نشانی ہے؟ کمنٹ باکس حاضر ہے، تسی وی اپنی قیمتی رائے دا اظہار ضرور کرنا، تاکہ تہاڈے جیہڑے کمنٹ نیں اوہ وی ساڈے پروگرام دا حصہ بن سکن اور بعد دے وچ لوگ ویکھسن یا ساڈے بچے ویکھسن، اوہناں نوں وی کچھ نہ کچھ سکھن نوں ضرور مل جاوے۔ گھیر لیا اجیہا کسے ہنیرے اوہنوں۔ میں ایہدے وچ شاعری وی شامل کردیاں جانا، تسی شاعری دے اُتے وی فوکس رکھنا ہے۔ اور جیہڑا ٹاپک ساڈا اج دا، لالچی بندے دی پہچان کی ہے، میرے نزدیک لالچی بندے دی پہچان ایہہ ہے کہ جتنے تکر اوہناں نوں تہاڈے نال مطلب رہوے گا، کم رہوے گا، اتنے چکر لالچ رہوے گا، اتنے چکر اوہ تہاڈی بڑی تعریف دی تند وی بنھے گا۔ تسی اوہدی نظر وچ دنیا دی اک ذہین ترین، حسین ترین اور دنیا دے اکلوتے ہووو گے۔ جدوں اوہناں دا لالچ نکل گیا، اس توں بعد جیہڑے خطاب ملدے نیں، اوہناں اُتے وی ضرور غور رکھنا۔ تہاڈے نزدیک لالچی بندے دی کی نشانی ہے، ایہہ تسی ضرور جناب سانوں دس دینا۔ سوچ رہیا واں خبرے کی ہن اوتھوں لینا پوسی، ساہ لین دا پرمٹ وی ہن اوتھوں لینا پوسی۔ اور جیہڑا اگنا وی نہیں کدھرے، بے شک بیجی رکھو، جیہڑا اگنا ہے اوہ بی we ہن اوتھوں لینا پوسی، اوہ بی we اوتھوں لینا۔ اچھا، میں کل بازار گئی تھی، بھائی گرمی تھوڑی سی، تھوڑی سی ناراض ہو گئی تھی میرے ساتھ، میری آنکھ بہت زیادہ دکھ رہی ہے۔ باجی صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، تہاڈی اکھاں نوں کچھ نہ کرے، تہاڈی اکھاں سلامت رہن، تسی خود سلامت رہو۔ اور اللہ کریم تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ اور اللہ کرے کہ زندگی دے وچ کوئی ایسا شخص ہووے تہاڈی فیملی the, جیہڑا تہانوں غیر موجودگی وچ تہاڈے واسطے دعاواں کردا ہووے۔ اور میری دعا ہے کہ تسی وی جیہڑے لوگ تہاڈے نال ایہہ احسان کردے نیں، احسان دا بدلہ تے احسان ہی ہو سکدا ہے، کیا اوہدے واسطے فیر قیمتی دعاواں کر دینیاں۔ میں سمجھنا کہ اوہ لالچی تے بد نسلا بندہ ہے جیہڑا اپنے موسم نوں بھل جاندا ہے۔ جیہڑے اپنے موسم نوں بھل جاندے نیں، اوہ بندے بالکل اوہ ہوندے نیں جناب لالچی تے بد نسلے جیہے بندے ہوندے نیں جیہڑے اپنے موسم نوں بھل جاندے نیں۔ اگر تہاڈے تے کسے نے احسان کیتا تے چاہیدا ہے نا، اوہدی کنڈ مگر اوہدے واسطے تسی نیک تمنا تے نیک دعاواں بھیجو اوہدے واسطے۔ محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن، حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ تیرے اپنے وی کجھ لچھن اجیہے سی کجھ تینوں، تیرے اپنے وی کجھ لچھن اجیہے سن اور کجھ تینوں، بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے۔ بغل بچے۔ اچھا جناب، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں، بہت شکریہ بھائی، اللہ پاک آپ کو سلامت رکھے، اللہ پاک لمبی زندگی دے، اللہ کریم بچوں کے اوپر آپ کا سایہ سلامت رکھے، اللہ پاک آپ کو کامیابی دے۔ بہت شکریہ، آپ کے لیے بھی دل سے دعائیں، آپ مجھے دعائیں دیتے ہیں۔ باجی صغریٰ بتول صاحبہ، اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ میری سکی بہن ہے تے تہاڈے نال گل بات کر کے یقین جانو دل باغ باغ ہو جاندا۔ بے حد شکریہ تہاڈا۔ تسی ساڈے واسطے، اک بہن دے کولوں اتنیاں خوبصورت دعاواں آ رہیاں نیں، اللہ کریم نے ایہہ قبول کر لین۔ اچھا، تے میں آکھدا پیا سوں کہ محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جتھوں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ تیرا اپنا وتیرا بن گیا تیرا دشمن، حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ تیرے اپنے وی کجھ لچھن اجیہے سی تے کجھ تینوں، بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے۔ اور کسے نوں وی توں لکواں ڈنگ مارن توں نہیں ٹلدا۔ کسے نوں وی توں لکواں ڈنگ مارن توں نہیں ٹلدا۔ تماشا کملیاں لوکاں بھرے بازار کیتا ہے۔ تماشا کملیاں لوکاں بھرے بازار کیتا ہے۔ تیری فطرت پرانی ہے، توں اپنے لوبھ دی خاطر ہمیش توں عدل تے انصاف دا انکار کیتا ہے۔ اجے ویلا ای، ایہہ نکتہ کدھرے گھر بیٹھ کے سوچیں، تیری وحشت تیری ہستی دے اتے وار کیتا ہے۔ تیرا ہاتھی جیہا جثہ وکھاوے دے سوا کی ہے؟ تکبر تیریاں سوچاں نوں جے بیمار کیتا ہے۔ اساں سچائی دی پیاسی خدائی دی اس دھرتی نوں جگر دا خون دے دے کے سدا گلزار کیتا ہے۔ کسے وی ہوش مند انسان کولوں پچھ لویں طالب، ہمیشہ توں اساں انسانیت دے نال پیار کیتا، ہمیشہ توں اساں انسانیت دے نال پیار کیتا ہے۔ واہ واہ بھائی، کیا بات ہے، بہت اچھے، بہت خوب، کیا بات ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈی کیا بات ہے، تسی سلامت رہو اور سدا سلامت رہو۔ بنی ہوئی ہے کیویں قطار، پتہ ہے سانوں۔ اک انار تے 100 بیمار، پتہ ہے سانوں۔ ایہہ کوئی کیہڑی وار ہے پہلی، پتہ ہے سانوں۔ اوہدی جت تے ساڈی ہار ہے، پتہ ہے سانوں۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو۔ اج کل جیہڑا وقت ہے، ایہدے وچ سچے تے کھرے بندے دی پہچان کرنا اک بہت مشکل کم ہو چکا ہے۔ تہاڈے آستین دے وچ سپ پلدے پئے نیں۔ اگر تسی اپنے آستین دے سپاں کولوں بچن وچ کامیاب ہو گئے، تے فیر تہانوں دنیا دی کائی طاقت وی گرا نہیں سکے گی، تہانوں دنیا دی کائی طاقت کمزور نہیں کر سکے گی۔ اس واسطے آستین دے سپاں دے نال تھوڑا جیہا ویکھو تے تھوڑا جیہا غور کرو، کیونکہ کنکر جتی توں باہر ہووے تاں تھوڑا چبھدا ہے، اگر کنکر جتی دے اندر آ جاوے تے اوہ بندے نوں ذلیل و خوار کر دیندا ہے۔ اور انہاں کنکراں دا خیال رکھو جیہڑے جتی دے اندر آ چکے نیں، انہاں نوں کڈھ کے مارو باہر اپنی زندگی چوں، کیونکہ زندگی بازاروں بالکل نہیں ملدی، اکے واری ملدی ہے۔ اینوں تسی عذاب وچ، لڑائیاں وچ، جھگڑیاں وچ، طعنیاں وچ، گلیاں وچ، الاہمیاں وچ گزار لوو تاں تہاڈی مرضی ہے۔ اگر اینوں خوش باش ہو کے تسی گزار لوو، لوکاں دے نال اخلاقی لیول اچھا رکھ کے گزار لوو، تاں تہاڈی مرضی ہے، تہاڈے ہتھ وچ ڈوراں نیں۔ تے بھائی، رات میں نے ایک ویڈیو بھیجی تھی آپ کو، دیکھی تھی آپ نے؟ جی باجی، تہاڈا اوہ ٹائمر لگا ہویا ہے، تسی شاید میں ویکھی ہووے ویڈیو، بالکل میں شاید ویڈیو ویکھی ہووے۔ تے اوہ ٹائمر تہاڈا لگا ہویا جی، ویڈیو زیادہ تر ڈیلیٹ ہو جاندی ہے۔ تہاڈے میسج آون یا کوئی ویڈیو آوے، اوہ چھیتی ڈیلیٹ ہو جاندی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میں تہاڈا شکر گزار ہاں، تسی مینوں اتنیاں دعاواں وی دیندے ہو، دعاواں وچ یاد رکھدے ہو، اور ہمیشہ تسی واٹس ایپ تے کال کر کے میری خیر و عافیت وی تسی دریافت کردے رہندے ہو، اور مینوں وی تہاڈا فکر رہندا۔ ایسے کر کے پیا وچھوڑا، پے گئی کھور اداسی، میرا یار سیاسی چاتر، میں ساں اللہ راسی۔ اور ہور وی اک اجوڑ بہانہ بنیا پیار دی راہے، اوہ سکھ وسدا شہری ساں، میں دکھیے پنڈ دا واسی۔ اور ہن کوئی بھل بھلیکھے بھاویں اوندا سنگ سہیڑے، نہیں تے کیہڑا کملا اکھیں ڈٹھا مورا کھاسی۔ اور شک نہ دلوں مٹاوے بھاویں دیوے لکھ تسلی، کردا نہیں اعتبار ذرا وی اوہ وہمی وسواسی۔ اور بھاویں رات رڑی تے بکھا بھانا پیا گزارے، عشق پروہنا مکری عقل دے ڈیرے کدے نہ جاسی۔ جد وی اوکھا ویلا آوے، پرتے کوئی نہ پاسا، سڑدی روے حیاتی روٹی، جیویں سڑے اکواسی۔ اور سکدے نیں بت خانے طالب، کہندی ڈھاکے چڑھیا، کملا سانوں جھٹ گھڑی دا کہہ کے حرم گیا سی۔ جی، تہانوں سچیاں گلاں لگ رہیاں نیں۔ اصل طور تے خیال ٹی وی یوٹیوب چینل ہے، اوہ مونیٹائز ہے، اس تے ارننگ ہوندی ہے، لیکن اوہدے ویوز نہ ہون دی وجہ توں بہت نہ ہون دے برابر ارننگ ہوندی۔ اور پنجابی وسیب اپنا واچ ٹائم پورا نہیں کر سکیا۔ ایہدے اتے میں کافی 1 سال یا 1.5 سال ہو گیا میں اس تے لائیو وی ہونا ہونا۔ اور اس تے ویڈیو وی اپلوڈ کری دی، اوہدے باوجود ایہہ اپنا واچ ٹائم پورا نہیں کر سکیا۔ 2228، 29 گھنٹے ہو چکے نیں اور ساڈے کول بقایا اجے تک 1800 گھنٹہ بقایا چاہیدا اے۔ اور اگر اللہ پاک مہربانی فرماون تے آوے، اک ویڈیو وی وائرل ہو جاوے تے واچ ٹائم اوہنے پورا کر لینا۔ لیکن میں اپنی کوشش جاری رکھی ہوئی اے۔ اک شعر دے تحت، حضرت شاکر شجاع آبادی، اوہناں دے شعر دے تحت میں محنت جاری اے کہ توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے، دیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے، تے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے۔ بس ایسے شعر دے تحت میں اپنی محنت جاری رکھی ہوئی اے۔ اگر خدا جانے یا خدا پاک دا مصطفیٰ جانے، اسی جناب محنت اپنی جاری رکھنی اے۔ ان شاء اللہ تعالیٰ تہاڈے دوستاں دا اسے طریقے دا تعاون شامل حال رہیا، اوہ دن دور نہیں اے کہ پنجابی وسیب تے خیال ٹی وی ایہہ وی بوسٹ ہو جائے گا۔ بے حد شکریہ تہاڈا فیض قاری صاحب، تسی کافی داد عطا کر رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تہاڈے بچیاں نوں فرمانبردار بناوے۔ تے جناب محترم، لالچی بندے دی گل ہو رہی اے، لالچی دی پہچان کی اے، ضرور لنک سینڈ کرنا تاکہ ساڈے نالج چ اضافہ ہو جاوے۔ ساڈا اج the topic ایہہ اے کہ لالچی بندے دی کی نشانی اے، ایہہ ضرور لنک سینڈ کرنا۔ اوہ مینوں ازماندا پھریا، میں اوہنوں ازمایا۔ ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایہ۔ اک مینوں ذہن وچ گل آ گئی، میں کردا چلاں۔ جناب، اگر گھر دا تسی چاہندے ہو نا کہ ماحول ٹھیک رہوے، درگزر کرنا سکھو۔ بچیاں کولوں اکثر غلطیاں ہوندیاں نیں، بچہ آکھدے ہن جیہدے کول غلطی ہووے۔ انسان کدی اوہنوں آکھدے نیں جیہدے کول غلطی ہووے۔ جیہدے کول غلطی نہیں ہوندی، اوہ فرشتہ ہو سکدا اے۔ فرشتے کول غلطی نہیں ہوندی، باقی انسان کول غلطی ہوندی ہی ہوندی اے۔ تے اگر جے اسی انسان ہاں تاں غلطی وی فیر ساڈے کول ہوندی اے۔ غلطی نوں درگزر کرن والا جیہڑا بندہ اے نا، اک نمبر بندہ ہوندا تے میں کدی وی خراب نہ کریا۔ جیہڑا غلطی باوجود سینے نال لا کے آکھے، کوئی گل نہیں، غلطی ہو جاندی اے انسان کول۔ لیکن جیہڑا تہانوں چھوٹی چھوٹی غلطی تے تہانوں ڈانٹ ڈپٹ تے پورا پورا بدلہ لوے، اوہ بندہ جیہڑا اے، اوہ وی لالچی جیہا ہی ہوندا اے، مطلب پرست بندہ ہوندا اے۔ بہرحال، اوہ مینوں ازماندا پھریا، میں اوہنوں ازمایا۔ ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایہ۔ کی پرواہ کسے دی، اوہنوں دل جے اوہدا آیا۔ آپے نچن لگ پیا کملا، آپے ہی مجمع لایا۔ اور ویکھ لیا اے اوہنوں کسے بہانے مت نہیں آؤنی۔ جیہدے اتے پچھڑ پیر چڑیلاں کیتا سایہ۔ اور خبرے اوہنوں چانن دے وچ نیندر نہیں سی آؤندی۔ ساڈے گھر دا بلدا دیوا تاہیں اوس بجھایا۔ ساڈے گھر دا بلدا دیوا تاہیں اوس بجھایا۔ اور ایہو نیرے کولوں ڈردا بوہا کھول نہ سکیا۔ کرناں اوہدے گھر دا بوہا کئی واری کھڑکایا۔ جناب، میں پہلے وی دس چکا خیال ٹی وی دے بارے چ کہ خیال T V YouTube channel Urdu speaking اے، اس تے غالباً 3000 دے لگ بھگ میں ویڈیو اپلوڈ کر چکا اور ویوز کتنے آ رہے نیں؟ ست تے اٹھ۔ تے سبسکرائبر کتنے نیں؟ 8000 تے کتنے سبسکرائبر نیں۔ یاد ہن چاہیدا اے کہ جیہڑے میری ویڈیو نہیں ویکھدے خیال ٹی وی توں، اوہناں نوں چاہیدا یا تاں سبسکرائب کر دیندے۔ چلو، اوہناں نے ویکھنی نہیں، یوٹیوب نوں پتہ چلدا نا، یوٹیوب تے ایہہ سمجھ رہیا کہ پتہ نہیں فیک سبسکرائبر ہن جیہڑی اوہدی ویڈیو ہی نہیں ویکھدے۔ لہٰذا تہانوں میں گزارش کرنا سارے دوستاں نوں، اس ویڈیو نوں، خیال ٹی وی نوں ضرور وزٹ کردے رہو۔ ساڈا اپنا چینل اے۔ یا کافی کافی دن ہی ہو گئے نیں اس تے نال ورک کردے، ایہنوں میں چھڈ وی نہیں سکدا، کیونکہ اک جدوں دنیا دے وچ بندہ کم کردا اے نا، اوہدے وچ دو شیواں چ اک شے لازمی ملدی اے، یا گھاٹا یا منافع۔ اجے مینوں اوہدے چ نہ گھاٹا ملیا تے نہ منافع ملیا۔ میں ہن کسے فیصلے تے نہیں پہنچ سکدا، یا تے مینوں گھاٹا اس وچ پوے، فیر ایہنوں میں چھڈ دیواں گا، یا اس تے مینوں منافع آوے، فیر ایہنوں میں کنٹینیو رکھاں گا۔ ہن مینوں دوواں چ کوئی شے وی حاصل نہیں ہو سکی، نہ گھاٹا تے نہ منافع۔ اس واسطے بار بار میں اپنی براڈ تے آ کے اکو گل کرنا ہوندا کہ ایہنوں میں چھڈنا نہیں اے، چینل میں لازمی کنٹینیو رکھنے نیں۔ کدی اللہ کریم نے سن لینی، کوئی ویڈیو وائرل ہو گئی، سارا چینل وائرل ہو جانا۔ ایہہ میں چھڈ نہیں سکدا۔ تساں دوستاں دے نال گزارش اے کہ تسی خیال ٹی وی نوں دعاواں یاد رکھنا۔ ادھے گھنٹے تے مشتمل ہوئے گی ایہہ براڈ۔ اوہ اس واسطے کہ مینوں کوئی تھوڑا جیہا فیر کم وی ہوندا اے، اس توں بعد تھوڑا جیہا کم کرنا ہوندا اے۔ اور میں اگر زیادہ لما کم لے جاواں گا، فیر اوہ جیہڑا کم کرنا اوہ لیٹ ہو جانا۔ اوہ جدوں لیٹ ہو جانا، فیر رات ہوندی چھوٹی جیہی، رات نوں فیر نیند نہیں پوری ہوندی تے دن نوں کوئی سون نہیں دیندا۔ اوہ فیر بندہ نیند دی کمی دی وجہ توں بیمار ہون دے نیڑے تیڑے چلا جاندا ہے۔ اس واسطے میں ادھے گھنٹے تے مشتمل براڈ، کوئی گل اگر تہانوں چنگی نہ لگی ہووے تاں اوہدے واسطے میں معذرت خواہ ہاں۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں اپنیاں جناب دعاواں وچ یاد رکھو، پنجابی وسیب نوں اپنی دعاواں وچ یاد رکھو۔ باقی تسی ویکھ رہے ہو دنیا دا کی حالات ہو رہیا ہے، ہر پاسے جنگ و جدل، جنگاں شروع نیں، اور اللہ پاک ساڈے امت مسلمہ نوں اپنی حفاظت وچ رکھے۔ سارا کفار اکٹھا ہو چکا ہے، پر امت مسلمہ بکھری پئی ہے۔ میری دعا ہے کہ اللہ کریم امت مسلمہ نوں تفرقے توں کڈھ کے اک پیج تے اللہ پاک لے آوے، تاکہ اسلام دا بول بالا ہو سکے۔ اے خاصۂ خاصانِ رسول وقتِ دعا ہے، امت کو تیری آ کے عجب وقت پڑا ہے۔ جو دین بڑی شان سے نکلا تھا وطن سے، پردیس میں وہ آج غریب الغربا ہے۔ جناب رب العزت سے دعا ہے کہ مالکا فلسطین دے مسلماناں دی، غزہ دے مسلماناں دی، جناب شام دے مسلماناں دی، ایران دے مسلماناں دی حفاظت فرما، اپنی غیبی مدد عطا فرما۔ کافر جیہڑا ہے، کافر اکٹھے ہو چکے نیں اور سانوں وی چاہیدا ہے کہ اسی وی جیہڑے مسلمان ہاں، اسی وی اک پیج تے آ جائیے۔ لیکن بیماری سانوں بڑی، سانوں مولویاں نے بہت الجھایا ہے۔ مولوی آکھدا جی فلاں فرقہ جہنمی ہے، خود نوں جنتی ڈکلیئر کر کے بیٹھا ہوندا ہے، حالانکہ جنت تے دوزخ دی پاروں اگر تسی عبادت کردے ہو نا، اوہ تہاڈی عبادت ناقص ہے۔ پاک علی فرمیندے نیں کہ اے اللہ، میں اس گلوں تیری عبادت نہیں کردا کہ میری جنت یا دوزخ دا معاملہ ہے، میں اس پر عبادت کردا کہ توں ہے وی عبادت دے لائق۔ اگر ایہہ سمجھ کے تسی عبادت کرو گے کہ تسی ہو یا اللہ دی عبادت دے لائق ہے، تے فیر اوہ عبادت قابل قبول ہے۔ جے اگر تسی جنت دے پاروں عبادت نوں لگ پئے ہو، تے سدھا سدھا لالچ ہے، کیونکہ سجدوں کے عوض فردوس ملے، یہ بات مجھے منظور نہیں۔ بے لوث عبادت کرتا ہوں، بندہ ہوں تیرا مزدور نہیں۔ بے لوث عبادت کرتا ہوں، بندہ ہوں تیرا مزدور نہیں۔ اللہ دی عبادت جیہڑی ہے جناب، بے لوث ہوندی ہے، اور خدمت خلق، اللہ دی مخلوق دے نال پیار کرنا یا اللہ دی مخلوق دے نال اپنا رحم دلی دے نال پیش آنا، اللہ دی مخلوق نال اخلاقی طور تے لیول صحیح رکھنا، ایہہ وی جناب اک عبادت ہے کہ ایہہ وی جناب ضرور کرنی چاہیدی، کیونکہ نماز جیہڑی سانوں نا، نماز سانوں سکھاندی ہے، ہر گناہ توں بچاندی ہے۔ اگر نماز وی پڑھیے تے فیر گناہ وی سزا دے ہون، تے سمجھ لو کہ ساڈی نماز قبول نہیں جی ہو رہی۔ روزہ سانوں تقویٰ دیندا ہے، اگر تقوے وچ اسی کمزور ہیں تے روزہ وی تہانوں فائدہ نہیں دے رہیا۔ حج کعبۃ اللہ تسی جدوں جاندے ہو، میں جانا واں، اللہ پاک مینوں وی لے جاوے، تہانوں وی اللہ پاک دکھاوے، اتھے تسی دیکھو کہ عورتاں تے بندے اکٹھا طواف کر رہے ہوندے نیں، موڈھے نال موڈھا لگا ہوندا ہے، لیکن اوہ نہیں ہوندا، خیال نہیں آ رہیا ہوندا کہ عورت غیر محرم نال ہے یا کون ہے، طواف اکٹھا ہو رہیا ہوندا ہے۔ اگر اتھے نہیں، اللہ دی طرفوں اک اللہ دی حکمت ہے، بندے دے اندر ایہو جہی چیز ڈویلپ نہیں ہوندی۔ اگر حج توں واپس آون توں بعد وی تہاڈے نال ایہہ معاملات ہی رہن، تہانوں لوکاں دیاں دھیاں بھیناں، اپنیاں دھیاں بھیناں نظر آون، تسی سمجھ لینا کہ تسی حاجی ہو، حج تہاڈا قبول ہو چکا ہے۔ اگر حج کر کے تے واپس آ کے تے لوکاں دیاں جیہڑیاں عزتاں نیں اوہناں دے میلیاں تے ویکھی جاوے، تے فیر اوہ تسی 12-13 لکھ روپیہ ہی اجاڑیا ہے، حج کوئی نہیں ہویا۔ کیونکہ حج وی کیتی جاندے ہو، لہو وی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتیں جاندے ہو۔ اور چھری نہ پھیردے نفساں اتے، دنبے کیتی جاندے ہو۔ فرض بھلائی بیٹھے ہو، نفلاں نیتی جاندے ہو۔ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو؟ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو؟ اسے شعر دے نال تہاڈے کول لینی اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ صبح بخیر پروگرام لے کے میں 8 یا 8:30 وجے صبح دے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ کل دی گل تے اجازت دیو، ان شاء اللہ تعالیٰ یاد کیتا، صحبت باقی۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے آؤ یار حوالے رب دے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور بندیا، نہ کیسا بہن۔